ہاں جی استاد جی، کیا حال ہے؟ سنا، لیبر کیویں کم کریندی پئی ہے؟ صحیح کریندی پئی ہے۔ اتوں بہہ، اتوں بہہ جا ایتھے۔ ایہہ تینوں اسے واسطے رکھیا بھئی انہاں نوں چھک تے رکھنا ہے۔ ٹھیک ہے جی۔ ایہہ کم دھندا نہیں کریندے، پیسے لین والے بڑے تیار ہو ویندے نیں، لیکن کم دا کوئی ناں ہی نہیں لیندے۔ ٹھیک ہے جی، کرا لینے آں۔ توں انہاں نوں بہن نہیں دینا، میں تینوں دس۔ ٹھیک ہے جی، کرا لینے آں۔ ہور سنا۔ ہور ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ پتہ کی؟ ہاں جی۔ آ ویندے نیں، کدی سانوں کاہے شے دی لوڑ ہے، کدی سانوں کاہے شے دی لوڑ ہے۔ ٹھیک ہے جی۔ کم انہاں توں تاں منڈ کے لینا۔ ٹھیک ہے جی، منڈ کے لینا۔ جا پتہ کر، بیٹھے نہ ہون۔ ٹھیک ہے جی، پتہ کر لینے آں۔ ہاں۔ چھک تے رکھ انہاں نوں، چھک تے۔ ایہہ چنگا ٹکر گیا منشی۔ ایہہ تیز جیہڑے ہوندے نا نکے، تیز بڑے ہوندے نیں۔ اوہ کالے کاں نوں پچھلے سال میں بنا کے چگل۔ ایہہ فیر انہاں دے سر ہے، سر۔ ہاں۔ ہمت کرو، ہمت کرو۔ ہک مار کے۔ او جلدی کر لو۔ جلدی چھانگو، جلدی، موٹا موٹا۔ اے جاویں، جاویں۔ او کما، او کما۔ او جلدی کر، سر نہ کھا۔ اے کما۔ اے کیا ہوندا بابا؟ کیا بنیا؟ جلدی کرو۔ چھنگیندے تے کھڑے آں۔ پیسے کوئی نہیں لانے۔ پیسے نہیں لانے۔ جلدی کرو۔ مارا تیرے۔ او کم کر، جلدی کر۔ کم کر، کم کر۔ پیسے لاندے، ہمت مار۔ جلدی کر۔ او توں چپ کر کے نہیں کھلو سکدا؟ پیسے لانے، جلدی ہمت مار۔ پیسے لانے، توں چپ کر کے نہیں کھلو سکدا؟ چپ کر کے نہیں کھلو، جلدی کرو۔ او رمنا، او رمنا۔ استاد میرے کھڑا، جلدی کر نا۔ جلدی کر۔ او ٹھیکیدار ہے۔ ہاں۔ کیا کرنا والا؟ ٹھیکیدار آ بیٹھا سامنے۔ سامنے بیٹھا ہوندا۔ تینوں گل ہے، توں چمچا، ہاں۔ توں چمچا ٹھیکیدار دا۔ او منشیا۔ منشی، ایہہ تاں منشی ہوندے۔ ہاں۔ او دیکھ والا چمچا۔ چمچا۔ جلدی کم کر، پیسے لانے کے دوا دھراؤ۔ جلدی کر۔ اوئے ویکھن چھنگیندے تے کھلیا۔ جلدی کرو، ایہہ تاں کم کرو۔ دانے ہن۔ ٹھیک ہے، جلدی کرو۔ ہاں۔ آ جا، آ جا بھائیا، آ جا۔ او کے رولا لاوے نا، بھرا۔ اچھا، مارم۔ کی رولا؟ پیسے دا کوئی رولا؟ ہاں؟ ہیلو۔ ہیلو، ارے آویں نا، کیا پریشانی کیا ہے؟ پیسے دی یار لوڑ آ جی، تے کوئی آٹا دانا لینا، گھر دے دے۔ او خیر ہے، خیر، میں جاندا پیا، تساں کم کرو۔ لایا ہونا ٹھیکیدار کول پیسے لے ہوئے، لوڑ ہے بڑی۔ او تینوں لوڑ ہے، ارے آویں نا، تینوں لوڑ ہے۔ ہاں۔ چوکھے دی لوڑ ہے۔ 10,000 دی۔ 10,000 دی۔ ہاں۔ 500 دا کم کیتا، 10,000 روپے۔ 10,000 دا کم کیتے کھلا۔ تینوں چوکھے دی لوڑ ہے۔ مینوں دی 1000 روپیہ۔ 1000 روپیہ؟ جی ہاں۔ میں تیریاں دو دیہاڑیاں لگیاں۔ جی ہاں۔ تیری چوکھے دی آ گئی۔ ہکا دیہاڑی، ہکا دے۔ چلو نہیں یار، ایہہ تاں غریب بندہ ہے، اینوں تاں چلو، اینوں سجی دے دیاں دیوار۔ ٹھیک ہے، لاؤ۔ میں جاندا پیا، بوا کم کرو، کم کرو۔ ٹھیک ہے۔ کم کرو، ہمت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او گیا یار ٹھیکیدار کولوں۔ گیا۔ اس آکھیا پیسے دیساں کل۔ کیوں؟ او یار، تھوڑا جیہا گھر تکلیف جئی آسوں۔ اس مجبوری وکھائی، اس آکھیا یار میں مڑ تھوڑی اج دی محنت کیتی، ٹھیکیدار بندہ چنگا ہے۔ سمجھدار ہے، جیہڑے کریندے کھلے نیں، نانی تے مجبوریاں ہوندیاں نیں گھر۔ او یار، کھارے کر لینے، او سانوں لوڑ ہے نہیں کہ پرانا بہت پرانا۔ تینوں 500 دی لوڑ ہے نا، تے میں تینوں آپے کولوں دینا۔ کیوں میرے بھی ٹھیکہ دین والے بھائی، چھنگائی دا۔ توں گھابے نہیں، توں کم کر۔ ہو جاندا توں۔ پیسے دی کرو نا۔ نہیں، نہیں، ہو جاندی ہے پیسے دی، توں بے فکر ہو جا۔ میں تہاڈے رلے کراں گا اپنا کم، میں تمہارو۔ جلدی کرو۔ کم کر جلدی، کوئی گل سن۔ کیوں کما جی آ، وڈا آ گیا۔ جلدی کر۔ کمیا۔ ایڈا سارا بٹیرا۔ او تیرے گل سن، جلدی کر۔ پیسے دیواں والے بیماری بندی پئی۔ اریڑے ہو تے میں گل دساں، اریڑے ہو۔ اریڑے ہو۔ اریڑے ہو نا۔ وڈے منشی دا رنگ نہیں ویکھیا، تماشا بنا تے میرا خیر، ہن میں چا لیا کن بٹ گیا۔ ہالیو، ہالیو، میرا کن لا گیا، ایہہ بڑا منشی۔ خیر، خیر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، بھرا نا، ایتھے کی حال ہے یار، ایتھے او میرا منشی ٹینا نہ آیا، ٹینا۔ او کیہڑا منشی تیرا؟ او ٹینا، تینوں کیا ہویا؟ او ہلو۔ او بڑے نوں چک بٹیا ہے۔ تے ایہہ لوک کے مل گیا یا کمان دے۔ چک وڈھیسوں۔ اوئے ہوئے۔ میں آکھیا کہ کتے وڈھیسوں۔ نہیں، او منشی تیرا کوئی بڑا تھرے بینٹا جی آ۔ بندے، پیسے تہانوں دئی جاونا، کم کرو، او آکھدا کے آ تہانوں۔ کم کرو، کم کرو تے پیسے کے نہیں، تے مڑے نہ گال سن تے کن تے چک جاندا۔ اے منشی رکھے ہوئے کہ کتا رکھے ہوئے، میرا کن لا گیا، چھڈیو۔ او کتے گھر بھج گیا؟ آ، اتھوں کے ہی ملیا۔ بڑا ادھر آیا۔ میرا کن ویکھنا، ادھر کن ویکھنا۔ ہاں؟ ادھر کن ویکھنا۔ اے، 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 بنا اے چھوڑ۔ اوئے، ادھر تک آشا نہیں ویکھے۔ ڈرامے، اوئے، آ۔ او منشی۔ ہاں جی۔ اے کے وڑیا تیرے نال؟ استاد جی نے مینوں بہوں ماریا، بہوں ماریا، اڈ کے مینوں ڈرامے ڈھک چھوڑے نے۔ مارے کیوں نے؟ پتہ نہیں کس پر مار کے کم تے پیسے کوئی نہیں کر کے مار کے ڈرم دے وچ ڈھکے نے۔ یا تے میں تے پہلے سمجھے پتہ نہیں ہے کدے توں۔ پھر ڈرم دے وچ جان کے ڈھکے نے۔ میں آنا توں ایدے آ، تے بڑا ہی نے۔ او کیہڑی گل ہے؟ یا تے ڈھکے نے۔ اوئے، تے مال گیا۔ اے، اے، لے۔ کدھر گیا نا؟ اور آ منشی۔ کدھر گیا نا؟ اے اگلا ڈرامہ کیتا دھاں جی، اے جیہڑا اپنا سارا چھگی گیا۔ ہاں۔ تے رل کے آپاں ڈرامہ نہ کریندے۔ ہاں۔ انہاں نوں مزدوری دیونی پوے آ۔ ٹھیک ہے۔ تے آ چلانی پوے، پچھلے سال میرا دھان چھڈ گئے ہن ادھ چ۔ ٹھیک ہے جی۔ چھڈ کے گئے ہن مل۔ ٹھیک ہے۔ اس واری میں کیتا ڈرامہ۔ ٹھیک ہے۔ مزدوری بچ گئی۔ ہاں جی۔ تے دھان جی چھگی گیا، ہاں؟ مل وی گئے اتوں کوٹا کوٹ کھا کے۔ ہاں؟ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔